انه لقول رسول کریم انه لقول رسول کریم بولے اے قرآن والا رسول کریم دا جبریل علیہ السلام دا محمد رسول اللہ دا میں جی توی محمد دی زبان نال پرواہ نہیں کیتا او توی میں اس کو قرآن بھی نہیں آکھیا قرآن میں تا آکھیا ہے جڑے ویلے پڑھن والا آئی میرا پڑھولا محمد مصطفیٰ تاکہ پتہ لگ ونی کہ اللہ کے پاک رسول دی ایک زبان تا وہ آئی جڑی نبوت تو پہلے ہے کہ اصل زبان جڑی نبوت تو بعد ملی ہے قرآن پاک والی انہ لقول رسول کریم یہ میرے رسول کریم دی زبان ہے وہ دا بولے ہوا قرآن پاک ہائے کاش کے امت نے جی پیغمبر دے لعاب نو منے ہے پیغمبر دے ہتھاں دیاں لہراں نو منے ہے پیغمبر دیا اکھاں دے ترنک نو منے پیغمبر دے پیراں دی بناوٹ نو منے پیغمبر دے وجود دی سجاوٹ نو منے پیغمبر دے دل دے تقدس تے صداقت نو منے پیغمبر دی معونت نو منے پیغمبر دی ولایت نو منے پیغمبر دی رسالت نو منے پیغمبر دی نبوت طاقت نو منے پیغمبر دے حنین و بدر نو منے پیغمبر دے ظہر تے عصر نو منے عشاء تے فجر نو منے بدر تے سحر نو منے قبلے تے بدر نو منے اول تے آخر نو منے اگلے تے عظمے نو منے مولے تے دولے نو منے صحابہ کتابہ نو منے ولایا جذابہ نو منے ابایا بلایا نو منے زوایا قوامہ نو منے نظبر تے جزر نو منے حنین تے بدر نو منے ظہر تے عصر نو منے اور روضہ تے قبر نو منے جدر تے حجرے نو منے لمہ تے جمعہ تے غفرہ تے ہمہ منے جو دنیا نے منے انہیں کدے محمد دی زبان نو بھی مان لیں گے تے اے حال نہ ہوندا امت